السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کہ میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا، بلکہ سارے زمانے دے شاعراں دا ایڈا سونا خیال نہیں ہو سکدا۔ اوے او دا ثانی تے اس کائنات اندر کسے مائی دا لال نہیں ہو سکدا۔ محمدی او دی مثال تے ایک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ نا ایک باری جا کے سارے کہہ دو سبحان اللہ۔ آواز کھول دیو بھائی جان، سپیکر دی آواز کھول دیو۔ کیوں نہ محبت والے جملے تو انہوں سنا جاواں۔ میرے استاد جی دا حکم ہے کہ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ نا انج گل نہیں بننی۔ اے جملہ پہلے میں ادھر لیاں سناواں گا، انہاں دی سبحان اللہ چیک کران گے، پھر ادھر ہی پارٹی نو سناواں گے، ذرا پتہ لگے محبت تھوڑا کرنٹ آنا چاہیے۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ ہون تو آٹی باری ہون والی ہے۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ او جس دی زلفاں نو بلے لیا کے خدا، جس دی زلفاں نو بلے لیا کے خدا، والقمر ہے پیشانی تے مکھ وضحا، والقمر ہے پیشانی تے مکھ وضحا۔ نعت خانہ خطیباں، نعت خانہ خطیباں دے وس وچ نہیں، اس دی تعریف قرآن سنا جان دے۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ بڑے پیار والا جملہ، محبت والا جملہ آ گیا ہے۔ میرا ایمان جملہ سن کے تواڈے سینے وچ ٹھنڈ پہ جائے گی، ایڈے پیار والا جملہ ہے۔ او سائیں دے دربار عالی دی کیا بات ہے، جتھے تلتی نیو کا ذات ہے۔ توجہ، بام حبشے تم وکدا، اوے بام حبشے تم وکدا، غلام ونجے او نکابے دی چھت تے چڑھا جان دے۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ او سائیں دے یاراں دی وی شان دسدا ونجا، ہو گیا قات قربان دسدا ونجا، بس نبی دے اشارے دی دیر ہوندی ہا، بس نبی دے اشارے دی دیر ہوندی ہا، ہر صحابی تتم لٹا جان دے۔ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ بڑے پیار والا جملہ آ گیا، محبت والا جملہ، اور آخری جملہ پڑھ کے میں جان چھاڑ دینی ہے تواڈی، لیکن خدا را جملہ ضائع نہ کریا جے۔ او جیڑا پتھراں نو کلمے پڑھا جان دے، او جیڑا پتھراں نو کلمے پڑھا جان دے،
अजरा कोलों गवाया दीवा जान दे ओ खुदा ओ खुदा ओ खुदा कमली वाले नु रोजे अंदर उम्मतियां दा सलाम पुचा जान दे।